کون حضرت عثمان نے جنہ دے نکاح اندر نبی پاک علیہ السلام دیاں دو بیٹیاں آئیاں کون حضرت عثمان نے جنہ نو اللہ دے پیغمبر نے بار بار کئی بار اپنی زبان نبوت چوں جنتیاں بشارتاں سنا دیتیاں وہ بھی ویلا آیا آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دفعہ اللہ دے پیغمبر اپنے کار اندر تشریف فرمانے دروازے تے دستک ہوئی نا پوچھا گیا کون دسیا گیا اللہ دے پیغمبر جی ابو بکر صدیق آئے نے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے اندر آن دی اجازت دے دیتی ہے آمینہ دے لال ٹیک لگا کے لے بیٹھے نے اپنی ران مبارک تو کپڑا ہٹے آئے ابو بکر صدیق نے اجازت دے دیتی ہے میرے آقا پہنچ مجھے لیٹے نے تھوڑی دیر دے بعد پھر دروازہ کھٹ گیا پوچھا گیا کون دسیا گیا حضرت عمر تو ملن واسطے آئے نے اجازت دے دیتی گئی ہے حضرت عمر اندر کار آ گئے نے میرے آقا مجھے بے تکلفی دے نال لیٹے نے تھوڑی دیر دے بعد چلتے ہیں پیارے عثمان بھی آ گئے نے دروازے نو دستک دیتی گئی نا پوچھا گیا کون فرمایا حضرت عثمان ملاقات واسطے آئے نے میرے آقا جلدی نال اٹھ کے بیٹھ گئے نے اپنی ران مبارک تو کپڑا درست فرما لیا جو بات کرنا چاہتے سن صحابہ انہاں نے باتاں کیتیاں اللہ دے پیغمبر کو اٹھ کے چلے گئے نا آما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جی ابو بکر آئے تو سونج بیٹھے رہے حضرت عمر آئے تو سونجی بیٹھے رہے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے جس ویلے تساں جلدی نال سدھے ہو کے بیٹھ گئے نے اپنی ران مبارک تے کپڑا درست کر لے آئے اندی وجہ کی یہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایسا پیار یہ عثمان او بندہ ہے جن دے کولوں اللہ پاک دے فرشتے بھی حیا کردے نے جن دے کولوں فرشتے حیا کرن تے میں محمد پھر کیوں نہ کراں حضرت عثمان دی صحابت ویکھیے اللہ تے منفرد نظر آندی ہے حضرت عثمان دی وفا نبی پاک نال ویکھیے اللہ تے منفرد نظر آندی ہے پیارے عثمان دی حیا ویکھیے تے اللہ تے افضل نظر آندی ہے کون حضرت عثمان نے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے عثمان ایک وقت آئے گا اللہ ذوالجلال والی کرام تینوں ایک کرتا پہنان دے لوگ لوان دی کوشش کرن دے تو اتارنا نہیں دا وہ بھی وقت آ گئے نا اللہ دے پیغمبر اس بات دا اشارہ خلافت دی طرف کر دیتا گیا ہے وہ وقت آیا مسلمانہ دا خلیفہ جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بن گئے نے خلافت نو سر انجام دے رہے نے وقت گزرتا رہانا 6 سال کے 6 مہینے بڑے امن دے گزرے نے 6 دے بعد کچھ لوگاں نے مخالفت حضرت عثمان دی شروع کر دیتی ہے مصر دے وچوں کچھ لوگ آ گئے نے آ کے آندے نے جڑا ساڈا گورنر مقرر ہے نا جی او سانو پریشان کردا ہے لہذا پیارے عثمان دی معطل کر دیتا جائے سادہ گورنر اور مقرر کر دیتا جائے شاید کہ کوئی بات ہو اللہ ماشاء اللہ ورنہ کوئی ایسی بات نہیں سی اس بات دی تائید ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے کی تھی اس بات دی تائید پیارے سیدنا علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے کی تھی آپ فرماندے پیارے عثمان
جی اگر یہ مطمئن نہیں دے کہ تسی انہاں دا گورنر بدل دے انہاں سفارش کیتی ہے نا تے حضرت عثمان فرماندے نے کہ تساں اپنا وچوں کوئی بندہ چن لو جیڑا تانوں اچھا لگے اوہ تہاڈا گورنر مقرر کر دیتا جائے گا آدھے ساڈا گورنر ابو محمد بن ابو بکر نو بنا دیتا جائے یعنی جناب ابو بکر صدیق دے بیٹے نو حضرت عمر رضی اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اسے وقت خط لکھ دیتا ہے آپ فرماندے نے تہاڈا گورنر محمد بن ابی بکر نو مقرر کر دیتا گیا ہے یہ چٹھی لے کے بندہ مدینے باہر نکل آئے ادھر ایک نا جماعت جیری یہود و نصارا دی انہاں اپنا پورا پلان بنایا سی کسے نہ کسے طریقے حضرت عثمان کو ضرور پریشان کر دیتا جائے عبداللہ بن سبا یہودی و نسل انہاں سارے آندا این چارج سی پچھو انہاں نو ہوا دین والا ایک اور بندہ صرف دو بندیاں نے حضرت عثمان دے متعلق سازش کھڑی کر دیتی ہے ادھر بندہ خط لے کے مدینے باہر نکلے آنا اس بندے دے پیچھے چل گئے اس بندے کو خط کڑیا گیا اس خط دے لکھا محمد بن ابی بکر تیرے کو پہنچے سمیت ساتھیاں نو قتل کر دیتا جائے ایک خط لے کے حضرت عثمان دی عدالت اندر آ گئے نے اے پیارے عثمان دی تسی تے لڑائی شروع کر دیتی ہے حضرت عثمان نے اسے ٹائم قسم اٹھا لئیے آپ فرماندے نے اللہ دی قسم ہے جڑا خط اس بندے کو ملیا نہ تے میں لکھوایا نہ میں لکھیا ہے نہ میں کیا محمد بن ابی بکر دے سمیت ساتھیاں نو قتل کر دیتا جائے بلکہ میں دے لکھیا ہے کہ انہاں نو گورنر مقرر کر دیتا جائے اس بات کو ہوا دیندے نا اختلاف بڑھتا گیا خطبہ جمعۃ المبارک دا دن آ گیا 18 ذو الحج دا دن حضرت عثمان کر دے چار دیواری اندر بند کر دیتا گیا ایتے بعد اندر بند کیتا گیا اس تو پہلے حضرت عثمان منبر تے جلوہ فروز ہوئے خطبہ ارشاد فرمان لگے نا کچھ ساتھی کھبے اٹھ پئے کچھ ساتھی سجی ساٹھ اٹھ پئے کچھ ساتھی سامنے اٹھ پئے اینے لوگ مسجد بھری ہوئے کی پتہ ہے کیڑا بندہ وفات کرنے والا کیڑا بندہ مخالف ہے کیڑا بندہ محبت کرنے والا ہے کچھ ساتھی اٹھے دھیان دیا پیارے عثمان اپنا خطبہ بند کر دے اسی طرح خطبہ نہیں سننا چاہتا ایتھے حضرت عثمان دے سامنے نا ایک کتنا بد نصیب بندہ کھڑا ہویا اے بزرگ آدمی بڑیری عمر دا پاپا عثمان نبی پاک دا صحابی عثمان اندے سامنے ایک بندہ کھڑا ہویا اے اگے بڑھا نے تے زیادتی دی انتہا کر دیتی حضرت عثمان کو رہنے وہ آسا کھولیا جرا آسا پکڑ کے اللہ دی پیغمبر خطبہ ارشاد فرماندے سن جرا آسا پکڑ کے حضرت ابو بکر صدیق خطبہ ارشاد فرماندے سن جرا آسا پکڑ کے حضرت عمر خطبہ ارشاد فرماندے حضرت عثمان کو آسا کھولیا آسے دے دو ٹکڑے کر دیتے گئے حضرت عثمان منبر تو گر گئے اتنا مارنا شروع کر دیتا حضرت عثمان بے ہوش ہو گئے پیارے عثمان اٹھایا گیا آپ دے کر دے اندر پہنچا دیتا گیا ہے حضرت عثمان ہوش آیا نا آپ فرماندے نے باغیو سن لو نا وہ میرے گھر دا کیرا کرنے والے ہو حضرت صاحب صحابہ اندر کوئی اختلاف نہیں سے اور صحابہ اندر اختلاف ہوندا تے حضرت علی نے اپنے بیٹے نو بھیجا جا اپنے خالد دے دروازے تے جا کے پہرا دے کوئی بندہ اندر وڑ کے حضرت عثمان پریشان نہ کرے اس دے باوجود پہرا صحابہ دا لگائے پر ساساں کرنے والے تے سازشاں کرتے رہندے نے انہاں دا کام ہی
ہوندا ہے مسلماناں نو آپس اندر لڑا دیتا جائے، انہاں دا کام ہی ہوندا ہے سازن کرن والیاں دا جیڑی جماعت اتفاق کے آپس اندر خراب کر دیتا جائے۔ اے بیک سائڈ تو مکان دی پچھلی سائڈ تو داخل ہوئے، حضرت عثمان شہید کر دیتا۔ ایک ظالم اگے بڑھیا، انہیں کن پٹی تے ماریا تے حضرت عثمان تلاوت پہ کر دینے، انہاں دا خون نکلیا جسم چوں تے قرآن دے ورقات تے پہ گیا۔ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اے مقام زبان تے جاری ہے تے جامع شہادت نوش فرما گئے تھے۔ اسلام دا او شہید پیارا عثمان جن دا 40 دن پانی بند کر دیتا گیا، حضرت صاحب بے دردی دے نال ظالمانہ کردار نال شہید کیتا گیا۔ آج حضرت حسین دی بات بیان کر دینے، انہاں دا 3 دن پانی بند کر دیتا گیا۔ حضرت صاحب من لیا جائے تے اے بھی تے ایک مظلوم ہے نا جن دا 40 دن پانی بند کر دیتا گیا۔ آپ فرماندے نے کہ انہاں دا جنازہ جس ویلے پڑھان لگے نا، باغیاں نے آکھیا حضرت عثمان دی نماز جنازہ بھی نہیں پڑھان دے آندے۔ جس ویلے بات سنی صحابہ کرام نے، صحابیات پردے دے اندر باہر نکلیاں، اگر حضرت عثمان دا جنازہ وہ امن طریقے نال نہ پڑھان دے دو تے یاد رکھو نبی پاک دی صحابیات باہر نکلن دیاں جھک واسطے۔ انہاں منافقین نے سمجھیا اگر صحابیات باہر نکل آئیاں اختلاف بڑھ جائے گا، حضرت عثمان دا جنازہ پڑھان دی اجازت دیتی گئی کہ رات دی تاریکی اندر رات کے ٹائم حضرت عثمان دے 4 پائی اٹھائی گئی، جنازہ پڑھایا کہ حضرت صاحب آج جنازہ پڑھائیے، پھلاں دیاں بتیاں نے چھاور دیاں نے، اسلام دا اور شہید ہے جن دی شہادت ہے، جن دی وفات ہے، جن دی میت ہے، پھل دیاں بتیاں انہوں چھاور نہیں کیتیاں گئیاں بلکہ لوگوں نے پتھر برسائے سن۔ آج عثمان نال پیار کر اللہ تے دنیا آخرت اندر رشتہ عطا فرمائے گا۔ صدق اللہ العلی العظیم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔